بیان فرق کرنے والی کتاب نو نازل کیتا ہے اللہ سونے ہم نازل کی دیتے کیتا ہی فرمایا عبدہی میں اپنے بندے دے سینے تے نازل کیتا ہے او شخصیت کیڑی ہے جدے تے قرآن آیا ہے او سونیا جڑے شمس الضحا بن کے آئے نے انہاں تے قرآن آیا ہے جڑے بدر الدجا بن کے آئے نے جنہ دی فجر آلہ ہے جنہ دی زور آلہ جنہ دی عصر آلہ جنہ دی مغرب آلہ جنہ دی عشاء آلہ جنہ دے ابو بکر آلہ جنہ دے عمر آلہ جنہ دے عثمان آلہ جنہ دے علی آلہ جنہ دے طلحہ آلہ جنہ دے زبیر آلہ جنہ دے سعد آلہ جنہ دے سعید آلہ جنہ دا مکہ آلہ جنہ دا مدینہ آلہ جنہ دا بدر آلہ جنہ دا خندق آلہ جنہ دا خیبر تے حنین آلہ او جنہ دا نوری مکڑا بیکنو جنت دیاں حوراں بھی ترس دیاں رہندیاں نے اور جنہ دے بارے اللہ فرمان دے نے فرمایا وَمَا ارسلناکا پڑھئے ارسلناکا الا رحمت للعالمین سوڑے ہوئے میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے فرمایا تبارک الذی نزل الفرقان میں رب دا واسطہ توجہ میرے ول کیجئے تے میں گل چھیتی مکا دوں گا فرمایا میں اپنے نبی دے سینے تے قرآن نازل کیتا ہے لیکون للعالمین نذیرا میرے نبی قرآن دے ذریعے تو انو ڈرامن کذاب قبر تو تے جہنم تو او سوڑے ہو بڑیاں بڑیاں نیکیاں نے جنہ دے کرم دے نال اللہ پاک ڈائریکٹ بندے نو جنت دا داخلہ عطا کردا ہے او اللہ دے قرآن دا دوسرا مقام ہے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا حضرات ساڑھے پیر نے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ساڑھے پیر طریقت نے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دنیا دے پیر نے کوئی سر پیڑے تے کوئی ٹھڈ پیڑے ساڑھا پیرو پیرے اور جندہ نام لیا سینے ٹھنڈ پہ جائے ہونٹھاں تے کھنڈ پہ جائے محمد صلی اللہ علیہ وسلم پھر میں محبت دے نال پیار نڑنج کر کے اپنے پیر دی شان تیرے سامنے رکھدا جاواں آ پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے آ پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے حق دیاں کرناں لیندے چڑھ دے گئیاں نے ہاں جڑے میرے نبی دے نیڑے عبداللہ بن سلام علیہ کلمہ نہیں پڑھیا انہوں پتہ لگا ہے کہ مدینہ منورہ اندر ایک شخصیت آئی ہے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں نے نبوت دا ہون دا دعویٰ کیتا ہے تے پتہ لگا ہے بندہ بڑا سونا ہے عبداللہ بن سلام فرماندے نے میں یہودیاں دا بڑا وڈا عالمہ میں بھی کل نہیں گلاں سنیاں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک شخصیت آئی ہے کہ جنہ نے نبی ہون دا دعویٰ کیتا ہے عبداللہ بن سلام کہندے نے لوگ شرق و غرب دے اندروں آمنہ دے در یتیم دا چہرہ ویکھن واسطے حاضر ہندے پہنے میں بھی اللہ دے پاک
पाक पैगंबर नूं वेखण दी गर्द नाल गया वां, कलमा पढ़न दा मेरा मूड नहीं, फकत वेखण दी नीयत दे नाल गया वां। लोग दूरों दूरों मेरे पैगंबर दे चेहरे दियां ज़ियारतां पे करदे ने, मैं भी दूरों देखिया पैगंबर दा चेहरा। ते अब्दुल्ला बिन सलाम फरमांदे ने, ओ लोगो मैनू अल्लाह दी कसम है, इन्ना सोहना चेहरा अज तक मैं वेखिया ही नहीं, इन्ना प्यारा चेहरा। अब्दुल्ला बिन सलाम कहते ने, मेरे दिल ने क्या होए अब्दुल्ला, इन्ने प्यारे चेहरे वाले नू दूरों नहीं वेखना चाहिदा, नेड़ियों वेखना चाहिदा है। अगे मैं दूर खड़ा होके वेखना सा ते हुण मैं करीब आके वेखना पिया वां। जदों मैं नेड़े बैठा ते मेरे दिल ने गवाही दी, ओए अब्दुल्ला एडा प्यारा मुखड़े वाला बंदा झूठा हो ही नहीं सकदा। हाँ पीर मेरे दियां तुमा जग विच पईयां ने, हक दियां किरना लैंदे चढ़दे गईयां ने। जिहड़े मेरे नबी दे नेड़े आए ने, ओ सीने ला के सोहणे कोल बिठाए ने। हम मुखड़ा वेख के कलमा पढ़ लिया कईयां ने, पीर मेरे दियां तुमा जग विच पईयां।